مسلمانوں میرے بزرگوں میرے بھائیوں میرے جماعتیوں میرے ساتھیوں کدی نہ دھیاں نو بہناں نو میراث دے اندر محروم نہ کریا کرو انہاں دے حق نہ ماریا کرو انہاں نو ورثیاں تے جائیداداں دے وچ لا تعلق نہ کریا کرو نہ سن سے اللہ اللہ اے جڑے پتر ہوندے نے اے جائیداداں دے وارث ہوندے نے کوٹھیاں کاراں تے بنگلیاں دے وارث ہوندے نے بھوئے رقبے پراپرٹیاں تے دکاناں تے موٹر سائیکلاں تے بینک بیلنساں دے وارث بن جاندے نے پر لوگوں جڑیاں دھیاں ہوندیاں نے دھیاں کفنا دیاں وارث ہویا کردیاں نے کفنا دیاں وارث دیاں ہویا کردیاں نے نا دوجی گل حیدر عرض کرے گا او حویلی والیو پتراں نال بھی پیار کریا کرو لیکن دھیاں نال پہلے پیار کریا کرو پہلے دھیاں دا متھا چومیا کرو پیچھے پتراں نو پیار دیتا کرو پہلے دھیاں نو خرچہ دیتا کرو پیچھے پتراں نو دیتا کرو پہلے انہاں نو کپڑے لے دیتے کرو پیچھے پتراں نو لے دیتے کرو میرے تجربے دی گل ہو لوگو جیڑ ویلے پیکے گھر اندر دھی رہندی اے سارے مان تے ناد ماپیاں دے بوے تے ہوندے نے تے ویراں پھراواں دے ویڑے اندر ہوندے نے اللہ وانگ بھاج پوے تے دھی آندی ہے بابا میں جھنگ جا کے پورا سیٹ ہی نواں پوانا کھینا اگر جناب کپڑے لینے کھون اے ماں نو آکھے گی میں اپنی مردی دا سوٹ جھنگ جا کے شور کوٹ لینا کھینا لیکن لوگو جڑ ویلے اے ہوئے دھیاں ڈولی پہ جاندیاں نے اے پردیسنا امانتاں جدوں ماں پیاں دا بوا چھوڑ کے ٹر جاندیاں نے ویراں دا ویڑا چھوڑ کے چلیاں جاندیاں نے انہاں دے جڑے اگلے گھر والے ہوندے نے نا جڑے انہاں دے سورے ہوندے نے بھاویں دوائی نہ لے کے دین بھاویں دارو نہ لے کے دین بھاویں جُتی کپڑا نہ دین بھاویں خرچہ نہ دین بھاویں گلے تے تانے تے مینے تے شکایتاں لگاندے رہ جان بھاویں گھر والے نو آکے نو مار پواندے رہ جان لیکن جڑ ویلے پیکے بوئے تے پیر پائے گی پیو اٹھ کے دھی دے سامنے آئے گا ماں اٹھ کے دھی دے سامنے آئے گی پوچھن گے دھیے کیویں بے وسدی ہیں مینوں کعبہ دے رب دی قسم سارے دکھ جگر دے اندر سی کے ہنس کے آکھے گی اماں میں ٹھیک پئی وسدیاں بابا میں ٹھیک پہ وستا وہاں اے دھیاں دے حوصلے ہوندے نے ارمان تے دکھ لے کے قبراں دے اندر چلے جاندے نے نا ادھر ویکھ میرے نبی دی دھی آ رہی ہے نا تانوں پتہ ہے نا دھیاں ڈھل نہیں لاندیاں دیر نہیں لاندیاں جدوں انہاں دے باپ دی مصیبت انہاں نوں پتہ لگ جاوے بچیاں دے سکولوں آن دے انتظار نہیں کردیاں کنجیاں تالے جندرے لگان دے انتظار نہیں کردیاں گوانڈیاں نوں آواز مار دیاں نے میرے بچے نوں روٹی کھوا دیویں سکولوں آن تے کنجیاں سنبھالی میرے پیو تے مصیبت بن گئی ہے میرے بھرا تے اوکھی بن گئی ہے میری اماں بیمار ہو گئی ہے او حویلی دے مسلمانوں ہے درد دکھی بیان سن لو حویلی دی کانفرنس دی اندر اللہ اللہ جدو پیو بیمار ہو جاوے ہسپتال دے اندر مال لانا کرے اے پتران دنے پھڑو پیسے ساڑے کول ٹائم نہیں ہے اسی نوکری تے ڈیوٹی تے جانا گئے جڑیاں نواں ہوندیاں نے او نفرت کردیاں نے لیکن دھیاں ہوندیاں نے جڑے بیماری تے الٹیاں والے کپڑے دھوندیاں نے اے دھیاں ہوندیاں نے جڑیاں پیواں دے سر دباندیاں نے تے ماواں دے پیر دباندیاں نے تے خدمتاں کردیاں نے تے دھیاں انہاں دھیاں دے حقوقاں دا خیال رکھیا کرو میراث تے ورثے دے کولوں محروم نہ کریا کرو ویکھ میرے نبی دی دھی جڑ ویلے آن لگی ہے تے میرے نبی فرماندے نے اونوں آکھو کلی نہ آوے میرے دوترے حسین نو نہ لے کے آوے میرے پتر حسن نو نہ لے کے آوے متا کال نو نانا نانا کرن گے انہاں نو نانا نظر نہیں آئے گا میری دھی نو میرے کول سد کے لیاؤ پیو دے نال دو گلاں کر جاوے جڑ ویلے پاک ذرا آئیے حویلی والے ہو تے دروازے تے دستک ہوئیے تانوں نہیں پتہ حدیث دا علماء بیٹھے ہوئے نے 3 وار نبی دی دھی گئی ہے تے چوتھی وار میرے نبی فرماتے نے میں دسنا کون آ گئے فرماتے نے بیٹی اے او آ گئے جیڑا پوچھ کے نہیں آندا اے او آ گئے جیڑا بھیراواں دیاں باواں بھن جاندے اے او آ گئے جیڑا ماواں دیاں جھولیاں چو لال کھو کے ٹر جاندے اے او آ گئے جیڑا پیواں دے لک بھن جاندے اے او آ گئے جڑے ہاسے خاک ملا جاندے اے او آ گئے جڑا خوشیاں خاک ملا دیندے اے او آ گئے
جڑا ہستے وستے ویڑے قبرستان بنا کے چلا جاندے اے مینوں تینوں جدا کران واسطے آیا ہے لوگوں نبی دی دھی رون پہ گئی ہے آندی ہے بابا ماں پہلے ٹر گئی سی ماں جمیا بھرا تے ویر میرا کوئی نہیں سی میری ماں بھی تو سے میرا پیو بھی تو سے دینوں کلنے چھڑی جانے تو انہوں پتہ نہ حویلی والو جڑے والے ماں ماروں دیاں نے اللہ میں قربان جاوا جڑے ویلے ماواں روندیاں نے نا تے نکے نکے معصوم بچے بیٹھے ہوئے نے اے بچے بھی رونا شروع کر دیندے نے ماواں نوں روندیاں ویکھ کے جڑے ویلے نبی دی دھی رونی ہے نبی دی دھی رونی ہے تے حسن رو کے ماں نوں چمڑ جاندے نے حسین اماں نوں جفا مار لیندے نے تے رو کے آندے نے اماں نانا کی کہندا پیا وے نانی اساں ویکھی کوئی نہیں ہے ماما ساڈا کوئی نہیں سی اج نانا بھی دنیا چھڈ کے جا رہا ہے او لوگوں جڑے ویلے میرے نبی نے دنیا چھڈی ہے جڑے ویلے میرے نبی نے دنیا چھڈی ہے نا تے نبی دی دھی کیاں دیا تو جو میرے پاس ہے نا اللہ اللہ نبی دی دھی زہرا تے کی بیتی او لوگوں جدی ماں ٹر گئی جدا ماں جمیا بھرا کوئی نہیں جدا آج باپ ٹر گئے پتر نکے معصوم ماں دے کول کھلو کے روندے پینے روندے پترانو اللہ اکبر چپ کران دیے لیکن حسن حسین دینے اماں سانو جھولی کون بٹھائے گا سانو کندیاں تے کون جائے گا ساڑے پوسے کون دے گا اور لوگوں جڑوے نبی نے دنیا چھڑیے تے رو رو کنے ڈال ہو رہیاں نے حضراتیوں میں سلمہ دیاں نے فاطمہ اللہ دا مرمن جا رو کے آندیے جاؤ لوگوں میرے چاچے بلال نو سڑ کے لے آؤ میرے انس بھرا نو سڑ کے لے آؤ حضرت انس آئے نے حضرت بلال آئے نے نبی دی دھی انس نو آن دیئے او انس بھرا بھین سوال کر دیئے اوے انس ویر اپنی بھین نو جواب دے میرے بابے تے مٹھیاں کمیں پا کے آگیا میں او بلال چاچا آج کلہ ٹوٹا پھر دے میرا بابا کتھے چھاڑے آیا میں نبی دی دھی رو کے آن دیئے وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتے چھڑے آئے ایڈے سونے مکھڑے کی میں تسی ہتھی خاک چھپائے میں قربان جاوا حضرت انس دی ڈھا نکلیے بلال رنائے میرے موزے سامین انج چاچے نے نبی دی دھی دے سر تے ہاتھ رکھیا پاک زہراتے تے فرماد نے رہ گیا کچھ نہ بس آساڑے ورت گیاں تقدیراں جتھے تیر مارے تقدیرانے ہو نہیں ہو زور و زوان